وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ عزیزاں نے من توجہ فرمانا، حسنین دے نانا امی فاطمہ دے بابا میری کالی کملی والی سرکار، یوحا دیاں لباں والے، وضحا دے چہرے والے، علم نشرہ دے سینے والے، یاسین والقرآن الحکیم دے تاج والے۔ کوئی 30,000 والا مولوی فرید سنا، اچھی پڑھو سبحان اللہ، گاج کے کہو سبحان اللہ۔ اور یہ مقابلہ میں 15 مولویوں دی آواز دے چنا حافظ سعید صاحب دی موجودگی دے اندر مرکز القادسیہ دے اندر جیتیا میں مقابلہ، بڑے بڑے لڑکے آیا، کو 5 آوازاں تے کو 7 تے، اور الحمدللہ میں یہ مقابلہ کر ہون تو بس رہ نہیں گیا وزاؤ۔ اللہ پاک محترم حافظ سعید صاحب نو لمبی صحت والی ایمان والی زندگی نصیب فرمائے، اچھی کو آمین۔ عزیزاں نے من حسنین دے نانا امی فاطمہ دے بابا میری کالی کملی والی سرکار، یوحا دیاں لباں والے، وضحا دے چہرے والے، علم نشرہ دے سینے والے، آدم دی انابت والے، نوح دی استقامت والے، ابراہیم دی حلیمی والے، موسیٰ دے کلیمی والے، زکریا دے زود والے، یوسف دے حسن والے، یونس دی دعا والے، یاسین والقرآن الحکیم دے تاج والے۔ فرمایا ماں دیاں قدران کریا کر، مانال پیار کریا کر، ایویں تا مدنی تھان تھان نہیں کہندا، دس کتھوں لبانگے تینوں ماں، دس کتھوں لبانگے ماں منی تو جنت سے ساڑی، تیرے نال پریت سی ڈاڑی، جدوں دی ماں میں پردہ کر گئی، کھس گئی ٹھنڈی چھاؤں، دس کتھوں لبانگے آج دیاں گندیاں اولاداں، آج دیاں گندیاں اولاداں ران پیچھے لگ کے مانو مارن والیاں، آج ران بیمار ہو جائے چوکے جرنل ہاسپٹل لے جانا ہے، اتھو جواب مل جائے ایڈے مانگے شالی مارے چلے جانا ہے، آنے ڈاکٹر جی ڈاکٹر جی ڈاکٹر جی ڈاکٹر جی، شالا میرے سارے پیسے لگ جاؤں، میری رن نو کچھ نہ ہوئے، اور رن مرید آؤ، رن دے کمرے وچے سی لوان والے آؤ، مانو ٹوٹا پانے من آنا مسلمان نویر آؤ، اللہ دا نبی ابراہیم، ذرا اچھی کو سبحان اللہ، دعاواں کر رہنے رب حبلی من الصالحین، اللہ نیک بیٹا دے دے، فرمایا خلیلہ خلیلہ فبشرناہ بغلام حلیم، ایسا بردبار دیواں گا، ایسا حلیم دیواں گا، چھری تھلے رکھے گا، اوف نہیں کرے سن منڈی فیضا بعد جو گولی چل گئی تے بندے مر گئے۔ اور مولوی جی جڑی گل میں دسنا چھانا وا، اور شیخو پورے دعوتی چونکوے اتھے میرے نام مناظرہ رکھ لوی، مناظرہ رفل یدین تھے ہوئے، مناظرہ اچھی آمین تھے ہوئے، اور سن میں شرط دسنی چانا وا، میں نکا جاؤں دا سا ساڑی ایک وطر ماجھوں دی سی، اکثر پوتر بیندی سی، میرے ابے ہوں دے گل ویچ کلہ دیتا، اور بہتر مجھ لوکاں دیاں فصلہ نو مو مارے، اگوں کلہ کٹے پچھو عبداللہ کٹے، اور مولوی سن لے اگر تو مناظرہ ہر گیا شرط تو کوئی ہوئے گی، اگوں کلہ کٹے پچھو عبداللہ کار جین حسن، نہ میں تو آف کر ساں سرکار نال جیساں، سرکار نال مرساں، عثمان دے دل دے اندر ہے عشق مصطفیٰ دا، عرش بری تے چرچا سخیاں دے بادشاہ دا۔